بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ قاری القرآن مقرر شعلہ بیان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی تو صاحباب کے سامنے اللہ دا قرآن اور مدینے والی پیاری سرکار دا پیارا فرمان سنا۔ الحمدللہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على صاحب الشرف والکمال۔ الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ وقال الله تبارك وتعالى أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين۔ قال النبي صلى الله تعالى عليه وسلم أول ما يحاسب به العبد الصلاة أول ما يحاسب به يوم القيامة الصلاة أو كما قال صلى الله تعالى عليه وسلم۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات،
میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، محمود بوٹی لاہور دے غیور باشعور باوقار مسلمانوں، اللہ کریم دی بارگاہ اندر دعا ہے مولا کریم ساری حاضری نو اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑے سارے دی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج مالک دی توفیق نال اس مقام تے مل بیٹھے ہیں، اللہ تعالیٰ زندگی اندر مکے مدینے کٹھے فرمائے اور قیامت والے دن اللہ حوض کوثر تے کٹھے فرمائے۔ حضرات، تھوڑے جے ٹائم اندر بڑا اہم مسئلہ عرض کرنا ہے۔ وہ مسئلہ ہے جس دا قیامت والے دن سب تو پہلے حساب ہونے والا ہے۔ حضرات، سب تو پہلے قیامت نو جس عمل دا حساب ہونے والا ہے او دا نام ہے نماز۔ سارے بولو، دا نام ہے نماز۔ آج بڑے بڑے لوگ نمازاں دے تارک ہو گئے، مارکیٹاں پریاں پریاں بے نمازاں نال، حضرات ادارے پڑے پہ بے نمازاں نال، بڑے بڑے پلازے پڑے پہ بے نمازاں نال، بڑے بڑے محکمے پڑے پہ بے نمازاں نال۔ نماز بنیادی چیز ہے۔ قیامت نو سب تو پہلے حساب نماز دا ہوئے گا۔ اور سنیے، اللہ تعالیٰ نے جتنی عبادتاں نازل فرمائیاں، جتنے حکم نازل فرمائے، ہر حکم آسمان تو زمین تے آیا۔ نماز دا حکم آیا، اللہ نے محبوب نو زمین تو فلکاں تے بلایا۔ پوری توجہ، پوری توجہ۔ زکوٰۃ دا مسئلہ آیا، حکم آسمان تو زمین تے آیا۔ حج دا مسئلہ آیا، حکم آسمان تو زمین تے آیا۔ روزے دا مسئلہ آیا، حکم آسمان تو زمین تے آیا۔ نماز دیواری آئی، مالک نے تیرے میرے محبوب نو زمین تو آسمانہ تے بلا کے اپنا VIP مہمان بنا کے پھر اللہ نے نماز بطور تحفہ عطا فرمائی۔ اتنا بڑا عمل ہے نماز۔ نماز تو بغیر ویرو گزارا نہیں، نماز تو بغیر چھٹکارا نہیں، نماز تو بغیر نجات نہیں، نماز تو بغیر اسلام کامل نہیں، نماز تو بغیر دین مکمل نہیں۔ اگر دین مکمل کرنا ہے، اگر کامل مسلمان بننا ہے، پھر اللہ دی زمین تے نمازی بن کے رہو۔ اللہ اکبر کبیرہ۔ مالک کائنات دا قرآن محبت نال سماعت فرماؤ۔ مالک کبریا نے فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اے ایمان والو، اللہ پاک دی مدد حاصل کرو، اللہ پاک دا سہارا حاصل کرو۔ نماز دے ذریعے، صبر دے ذریعے پتا چلے جدو بندہ صبر کردا ہے، تنگیاں تکلیفاں تے صبر کردا ہے، اوکھے ویلیاں تے صبر کردا ہے، بیماریاں تے صبر کردا ہے، مشکلات تے صبر کردا ہے، نماز دا اہتمام کردا ہے۔ جدو بندہ نمازی بن جاندا ہے، اللہ پاک دی رحمت شامل حال ہو جاندی ہے۔ جدو بندہ فجر پڑھدا ہے، ظہر دی نماز پڑھدا ہے، عصر دی نماز پڑھدا ہے، مغرب تے عشاء دی نماز پڑھدا ہے، اللہ پاک دی مدد شامل حال ہو جاندی۔ اللہ اللہ اللہ۔ اگر چاہندے ہو قدم قدم تے اللہ پاک دا سہارا ملے، نمازی بن جاؤ۔ اگر چاہندے ہو قیامت نو نجات ملے، نمازی بن جاؤ۔ نماز تو بغیر لوگوں جنت دا داخلہ کوئی نہیں، نماز تو بغیر اسلام کامل کوئی نہیں، نماز تو بغیر بندہ مومن کوئی نہیں۔ اللہ اللہ اللہ۔ مالک کائنات نے فرمایا، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ۔ اپنے رب دی کتاب دی تلاوت کرو، نماز دا اہتمام کرو۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا رہے نے، آپ دے صحابہ بھی نال۔ حضرات گرامی، خزان دا موسم، توجہ میرے وال، خزان دا موسم میں نا ایک درخت نظر آیا۔ میرے پاک نبی نے ویکھیا ہے درخت دے پتے زرد ہو چکے۔ آپ نے درخت دی شاخ
شاخ نو پکڑیا ٹانی نو پکڑیا آپ نے اس طرح ہلایا سارے پتے نیچے گر گئے آپ نے فرمایا صحابہ دیکھ دے ہو نا سارے پتے گر گئے جی جی یا رسول اللہ سارے پتے گر گئے آپ نے فرمایا جدو بندہ نماز پڑھ دائے جویں پتے گر گئے اللہ بندے تے گناہ چاڑ دیندا ہے کیڑا عمل کرن نال گناہ چڑھ دے نے بولو نماز نماز اج نماز تو بغیر اسی چوڑے خاں بنے پھرنے ہیں نماز تو بغیر اسی جنت دے ٹھیکیدار بنے اور نہ ویرا نماز تو بغیر چھٹکارا نہیں نماز تو بغیر گزارا نہیں ادھر غور کر تن قرآن سناواں مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین مالک کائنات نے فرمایا جدو جنت والے جنت چلے جان گے جہنم والے جہنم چلے جان گے اللہ ذوالجلال انہاں دوواں دی ملاقات کرائے گا آمنا سامنا کرائے گا ایک پاسے جہنمی نے آگ اندر جل رہے ایک پاسے جنتی جنت دے پھل میں کھا رہے آمنا سامنا ہوئے گا اللہ انہاں دی ملاقات کرائے گا توجہ فرمانا مسلمانوں توجہ فرماؤ اللہ پاک جنت والے دی جہنم والے دی ملاقات کرائے گا اللہ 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 جنتی پہچان لین گے او تے میرا فلاں رشتہ دار سڑ رہا ہے او تے میرا فلاں عزیز سڑ رہا ہے اللہ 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 او میرا محلے دار جہنم اندر او میرا رشتہ دار جہنم اندر مالک دا قرآن کہہ رہا ہے اے جنتی سوال کرن گے جہنمیاں کولو سوال کرن گے ما سالککم فی سقر او بدنصیبو تانوں کی بن گیا تسی جہنم دے شولیاں دی سپرد ہو گئے تسی جہنم دے انگارے اندر پہ جڑ رہے ہو اسی تے جنتیاں موجاں کر رہے ہیں اللہ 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 ما سالککم فی سقر اللہ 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 آپ ایک محلے دے رہنے والے ایک شہر دے رہنے والے ایک گلی چ رہنے والے ایک گلی چ رہنے والے ایک مارکیٹ اندر کاروبار کرنے والے اسی تے جنتیاں موجاں پہ کر لیا ما سالککم فی سقر کی بن گیا تسی جہنم چ کیوں آ گئے جہنم اندر کیوں آ گئے حضرات گرامی ذرا توجہ کر دیا جانا یہ جواب کی دین گے جہنم والے اے نہیں کہن گے اسی گلی نہیں سی سجائی اے نہیں کہن گے اسی پہاڑی نہیں سی بنائی اے نہیں کہن گے اسی نعرے نہیں سی لائے اے نہیں کہن گے اساں جلوس نہیں سی کڈیا اور سونو مسلماناں جواب کی دین گے جہنمی اللہ اللہ مالک کائنات نے فرمایا جہنمی جواب دین گے لم نکو من المصلین او جنتیو نصیباں والے ہو تسی نمازاں پڑھنے والے اسی بے نماز بن کے رہنے والے تساں فجر دی نماز پڑھنے والے تسی ظہر دی نماز اندر آنے والے تسی عصر دی نماز تمام کرنے والے تسی مغرب تے عشاء دی نماز پڑھنے والے لم نکو من المصلین اساں اذان نہ سنیا دکان نہ چڑی اساں اذان نہ سنیا گپا نہ چڑیاں اساں اذان نہ سنیا کاروبار نہ چڑیا اساں اذان نہ سنیا اپنی گپ شاپ نہ چھوڑی اللہ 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 لم نکو من المصلین اسی نماز نہیں سا پڑھ دے اے دی وجہ تو اللہ پاک نے جہنم دا بالن بنایا حضرات توجہ فرماؤ ذرا جیڑا نمازی بندہ ہے اللہ ذوالجلال قیامت نو دے چہرے تے نور پیدا کرے گا جیڑا نمازی بندہ ہے اے دا چہرہ قیامت نو چمکدا ہوئے گا جیڑا نمازی بندہ ہے اللہ دے مکھڑے تے نور پیدا کرے گا پویں دنیا تے رنگ دا کالا بھی ہے پویں دنیا تے رنگ دا سانولا بھی ہے لیکن قیامت نو اے دے چہرے تے نور برسدا ہوئے گا اور نبی پاک نے فرمایا نمازی بندہ جدوں وضو کر دے جتھے جتھے وضو دا پانی لگ دے اللہ قیامت نو اتھے چمکتے نور پیدا فرمائے گا آج سوچ کے جانا فیصلہ کر کے جانا قیامت نو چہرے دی کالک اور سیاہی چاہی دیئے کہ چہرے دا نور چاہی دے اگر چاندے ہو قیامت نو چہرے تے نور آئے قیامت نو چہرہ چمکدا ہوئے آج نمازی بن جاؤ نمازی بن جاؤ اللہ اکبر کبیرہ
میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ نماز نہیں پڑھدا، نماز نو قائم نہیں کردا، او دے کولے کوئی دلیل نہیں ہوئے گی، کوئی برہان نہیں ہوئے گی، او دی نجات دا کوئی ذریعہ نہیں ہوئے گا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دا حشر فرعون دے نال ہوئے گا۔ مسلمانہ غور کر لے، بے نماز دا حشر فرعون نال، بے نماز دا حشر قارون نال، بے نماز دا حشر حمان نال، بے نماز دا حشر ابی بن خلف نال، دنیا دے چوٹی دے کافران دے نال او دا حشر ہوئے گا جڑا نماز نہیں پڑھدا ہوئے گا۔ اللہ اللہ اللہ، نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، آج عہد کرو، تحیہ کرو، انشاءاللہ نہ فجر رہے گی، نہ ظہر رہے گی، نہ عصر رہے گی، نہ مغرب رہے گی۔ ہاں ہاں، دکان دا ناغہ ہو جائے پرواہ نہیں، روٹی دا ناغہ ہو جائے فکر کوئی نہیں، ناشتہ رہ جائے پرواہ نہیں، کہو انشاءاللہ نماز نہیں رہے گی، کہو انشاءاللہ نماز نہیں رہے گی۔ نمازی بن کے زندگی گزاراں گے، اپنے اپنے گھر دی صفائی کرو۔ کوئی بیٹی بے نماز ہے انہوں نمازی بنا، کوئی بیٹا بے نماز ہے انہوں نمازی بنا، بیوی بے نماز ہے انہوں نمازی بنا۔ اللہ اکبر کبیرہ، نمازیاں نے قیامت والے دن حوض کوثر دا پانی پینا ہے۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرمانا ذرا، مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ، مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ، قیامت آنے والی ہے، قیامت آنے والی ہے، ذرا ہوشیار ہو جاؤ۔ قیامت والا دن ہوئے گا، نبی پاک صلی اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قیامت والا دہاڑا ہوئے گا، اے ساری دنیا اللہ پاک دے سامنے حاضر ہو جائے گی، ساری دنیا اللہ دے سامنے حاضر ہو جائے گی۔ مال کے کائنات اپنی قدرت والی، اپنی عظمت والی پنڈلی تو پردہ اٹھائے گا۔ اللہ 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 دی پنڈلی کہ ہو جی تیری میری پنڈلی جیسی نہیں ہے، کما یلی کو بے جلال ہی، کما یلی کو بے شان ہی، جویں او دی شان نو لائے کہ اللہ ذوالجلال اپنی پنڈلی تو کپڑا اٹھائے گا، نور دا پردہ اٹھائے گا۔ اور جڑے دنیا تے نمازاں پڑھنے والے ہون گے سارے اللہ دے سامنے سجدے پہ جان گے، کیوں عادت جو پئی ہے نماز پڑھن دی۔ فجر پڑھنے والے اللہ پاک دے سامنے سجدے پہ جان گے، ظہر پڑھنے والے اللہ دے سامنے سجدے پہ جان گے، عصر پڑھنے والے اللہ دے سامنے سجدے پہ جان گے، مغرب پڑھنے والے اللہ دے سامنے سجدے پہ جان گے، عشاء پڑھنے والے اللہ پاک دے سامنے سجدے پہ جان گے۔ اور بے نماز بندے جڑے دنیا تے بے نماز بن کے رہے، آج دل کرے گا آج تے سجدہ کر لئیے، آج اللہ پاک دے سامنے چک جائیے۔ مال کے کائنات نے فرمایا لا یستطیعون، سجدہ کرن دی کوشش کرن گے اللہ سجدے دی توفیق نہیں دے گا، اللہ طاقتیں ختم کر دے گا، اللہ ہمتاں ختم کر دے گا، انہاں دی گردن نو اللہ سریا بنا دے گا، چکنا چاہن گے چک نہیں سکن گے۔ کیوں؟ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے جدو دنیا تے طاقت موجود سی سجدہ کرن دی، ظالمہ اس ویلے تو سجدہ نہیں کیتا، تینو بلایا گیا حی علی الصلاۃ دے ذریعے تو اللہ دے کرنا آیا، حی علی الفلاح دے ذریعے بلایا گیا تو اللہ دے کرنا آیا۔ اللہ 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 فرمایا اس دن سجدے دی طاقت ختم کر دیتی جائے گی، توفیق ہی ختم کر دیتی جائے گی۔ ہائے اللہ میری توبہ، بے نماز دا حشر بہت برا ہوئے گا، بے نماز دا انجام حضرات فرعون دے نال، بے نماز دا انجام قارون دے نال، بے نماز دا انجام حامان دے نال، بے نماز دا انجام ابی بن خلف دے نال، دنیا دے چوٹی دے کافراں دے نال انجام ہوئے گا جنہ دنیا تے نمازاں چھڑیاں۔ میرے ویرو آج موقع غنیمت سمجھو، نمازی بن جاؤ، نمازی بن جاؤ۔ میں زیادہ دیر تنو ہلانا جگانا نہیں چاہتا، دعا گو ہاں اللہ پاک سانو چھوٹے بڑے نو، مرداں عورتاں نو سب نو سچا نمازی بنائے، پکا نمازی بنائے اور اپنی زندگی نمازی بن کے بسر کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ حضرت علامہ مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف فرما، قاری محمد اسماعیل عتیق صاحب تشریف فرما۔ اللہ تعالیٰ تمام میرے احباب دیاں ملک برادران دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ قبول فرمائے۔ بھائی عبدالقدیر صاحب دی والدہ دنیا تو چلی گئی، اللہ دی قبر جنت دا بغیچہ بنائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔